السلام علیکم دوستو، کیا حال چال ہے جی؟ امید آ کہ تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ تے اج اسی تہانوں معلومات دیندے آں دوستو، لینٹر دی چھت نوں ترائی لاؤنی کنے دن چاہیدی ہے سردی دے وچ خاص طور تے، کیونکہ سردیاں نوں موسم اینا گرم نہیں ہوندا اور زیادہ ترائی وی جیہڑی اچھی نہیں ہوندی۔ ایہہ اسی ترائی لا رہے آں جی ہن فرنٹ آلی کور وال نوں، ایہنوں زیادہ لا رہے آں کیونکہ ایہہ جلدی خشک ہو جاندی آ، کیونکہ ایہدے اتے پانی کھڑا نہیں ہوندا، ایہنوں وتر ہی لگدا وا۔ ایہنوں تقریباً دن دے وچ اسی تن دفعہ یا دو دفعہ تاں لازمی لا رہے آں نا۔ اس توں علاوہ جیہڑا چھت نوں پانی لاؤن دا طریقہ کار آ دوستو، اوہ ایہہ آ کہ اگر تہاڈی چھت تے پانی مطلب کھڑا ہو سکدا، تسی دوپہرے اوہنوں اک دفعہ پانی کھڑا کر دو اور صبح نوں دیکھو کہ وتر اگر ہے اپر، جگہ خشک نہیں ہوئی، تے فیر دوپہر نوں 12-1 بجے جا کے پانی لا دو۔ ایہہ تسی دیکھو، جیہڑی اچیاں جگہ وا اوتھے پانی نہیں کھڑا، جیہڑی تھوڑی جیہی نیویں اوتھے پانی کھڑا وا۔ اس کر کے ہن اسی دوبارہ ساری اتے پانی کھڑا کر داں گے اک دفعہ فیر، اور وتر چلا جائے گا نیچے تیکر، کیونکہ رات نوں فیر تریڑ وغیرہ اور ٹھنڈ ہوندی آ، تو چھت آپی وتر لے جاندی ہے فیر اوہی پانی۔ اور چھت کھولن توں 2 دن پہلے پانی بند کر دینا چاہیدا وا، تاکہ چھت وچ زیادہ نمی نہ ہووے۔ اگر اوہدے وچ نمی ہوئے گی تاں اوہدا کوئی نقصان وی ہو سکدا، یعنی کہ چھت کچی ہو جاندی اک دفعہ، تاں اوہ نقصان وی ہو سکدا۔ اس کر کے قالب کھولن توں 2 دن پہلے پانی بند کر دینا چاہیدا، چھت نوں پانی نہیں لانا چاہیدا۔ اور قالب جیہڑا سردی دے وچ 10 دناں توں بعد ہی کھلنا چاہیدا، 10 دناں توں پہلے نہیں کھلنا چاہیدا۔ تے مزید ساڈے چینل تے اس طرح دی ویڈیو دیکھن واسطے ساڈے چینل نوں، جیہڑے بھرا ساڈے چینل تے نویں آ، ساڈے چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں شیئر کرو اور لائک کرو۔ تہانوں مزید اس طرح دیاں ویڈیو ساڈے چینل تے ملدیاں رہن گیاں۔ میں اک دفعہ فیر تہانوں دسدا چلاں کہ کور وال نوں زیادہ پانی لانا وا، کیونکہ ایہدے اپر پانی کھڑا نہیں ہوندا اور ایہنوں وتر ہی لگنا وا، کیونکہ ایہہ وی بجری دی کنکریٹ ہوندی آ اور ایہنوں وتر جیہڑا وا اوہ بہت ضروری آ۔ ایہنوں دن وچ تن دفعہ پانی لازمی لگانا وا۔ ایہہ جیہڑیاں اٹاں پئیاں، اسی بنیرے واسطے رکھیاں، بعد چ رکھیاں، ایہہ پریشانی نہیں لینی۔ تے ایہدے نال ہی سانوں دو جی اجازت، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔